میرے دوستو، السلام علیکم۔ میں سوچنا ہاں، اوہ رشتے جنہاں دے بغیر کدی اسیں اک پل وی نہیں سی رہ سکدے، جنہاں توں اسیں اپنے سینے دیاں ساریاں خوشیاں اپنی خوشی نال وار دیندے ساں، اوہناں دے خوش ہون نال اسیں خوش ہو جاندے ساں۔ تے جد کدے اوہ تھوڑے غمگین ہو جاندے سن، دکھی ہو جاندے سن، تے اسیں وی پریشان ہو جاندے ساں۔ اوہناں نوں کی پریشانی ہے؟ نکیاں ہوندیاں اکو چلھے تے بہہ کے روٹی کھانی، کٹھیاں سکول جانا، نکے بھراواں جے کوئی ہتھ وی لاندا تے اوہ وڈے بھراواں نوں شکایت لا دیندے۔ تے دوپہر دی روٹی ادھی چھٹی ویلے کٹھے کھاندے سی۔ جے کر ماں سویرے سکول آؤن ویلے پیسے دیندی تے کٹھیاں چیزی لے کے وی کھاندے سی۔ عید تے ساریاں کٹھیاں ہو کے نماز پڑھن لئی جانا۔ اس توں ودھ جدوں اج ایہناں رشتیاں بارے میں سوچنا واں کہ ایہہ اوہی رشتے نیں جیہڑے اک دوسرے توں ویکھ کے راہ بدل لیندے نیں۔ اوہ چہرے جیہڑے پل وی نظریں نہیں سی پیندے تے سارے پریشان ہو جاندے سن۔ ہن مدتاں بعد وی ملن تے انج وی لگدا ہے جیویں کوئی اوپرا بندہ پہلی واری مل پیا ہے۔ ایہہ سب ویکھ کے میرے بھراؤ، میرا دل خون دے ہنجو روندا ہے۔ تے میں سوچنا واں کہ جے اس چیز دا نام سیانپ ہے، تے فیر میں ایہو آکھاں گا کہ ایہدے نالوں تے بچے چنگے سن، جیہڑے اک دوسرے دے درد نوں محسوس تے کردے سن، بھاویں اودوں اوہ کمزور سن، پر اج دے بہادراں نالوں چنگے سن۔ اوہناں دے جذبے دی طاقت سچی تے پکی سی، ہور کجھ نہیں سی تے دو سچے اتھر تے رو لیندے سن۔ اودوں رشتے رشتیاں لئی لڑدے سن تے میرے ویرو، اج رشتے رشتیاں نال لڑدے نیں۔ جدوں کہ اسیں جاننے ہاں کہ اس سارے جہان وچ اسیں سارے مہمان ہاں تے اک دن اساں ساریاں وارو واری ٹر جانا۔ فیر کس چیز دا کلیش، کس چیز دا روس؟ میرے ویرو، میں ایہہ محسوس کیتا کہ اساں سارے دوسریاں دا تماشا لا کے تے ویکھ کے خوش ہوندے ہاں، پر اساں ایہہ کدی محسوس کیتا ہے کہ اسیں کسے دا نہیں، بلکہ اپنا ہی تماشا ویکھ کے خوش ہوندے ہاں؟ کیوں جے اج کوئی لڑ رہیا ہے تے اساں ویکھ کے خوش ہو رہے ہاں، تے کل ہور کوئی ساڈا تماشا ویکھ رہیا ہووے۔ اس چیز نوں محسوس کردے ہوئے میں سوچیا کہ میں ایہناں اپنے اکھراں راہیں سمجھاؤن دی کوشش کراں۔ خورے کسے نوں میرے اکھراں دی زبان سمجھ آ جائے۔ جے کسے اک تے وی میرے ایہناں اکھراں دا اثر ہو گیا تے میں سمجھاں گا کہ میں کامیاب ہو گیا۔ تے میں اپنی اس لکھت دا نام پیار دے سانگے لکھیا ہے۔ اس دا مطلب ایہہ پیار دے رشتے تے ایہہ میری تیجی کتاب ہے، جاگدے سچ۔ میرے ساریاں نوں ہتھ بنھ کے بینتی ہے کہ خدا دا واسطہ، بھل جاؤ سارے کلیشاں نوں، ختم کر دیو اپنی ہوند تے ہنکار نوں، تے اپنے پچھوکڑ نال جڑ جاؤ۔ پیار محبت دا پرچار کرو تے نالے اک دوسرے دیاں غلطیاں نوں معاف کرن دی ہمت پیدا کرو۔ اک نویں ریت پاؤ۔ جے تسیں سکھنا چاہندے ہو تے اپنے اس بچپن توں سکھو۔ سانوں سب سکھا سکدا ہے۔ مینوں تساں ایہہ ان سیان سمجھ کے چھڈ نہیں دینا۔ میریاں گلاں تے غور ضرور کرو جے میرے ویرو، کیونکہ شاید فیر کدے موقع ہی نہ ملے ایہناں گلاں دا۔ جیوندے وسدے رہو میرے بھراؤ، سدا سوچدے رہو۔ جیوندے وسدے رہو تے سدا ہسدے ہسدے۔